أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس إن الله لا يهدي القوم الكافرين گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت میں لے کے جائے گا جنت میں لے کے جائے گا اے پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گاراں دے وچ بھی جا کے قرآن پڑھتے رہ امت لئی دعاواں سرکار کرتے رہ غاراں دے وچ بھی جا کے قرآن پڑھتے رہ امت لئی دعاواں سرکار کرتے رہ سب نبیاں نالوں وکھرائے رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا کبریائی برتری بڑھائی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکت واسطے خاص ہے جو تمام جہانہ دا خالق و مالک ہے رازق و داتا ہے دستگیر ہے غوث اعظم ہے مختصر حمد و ثنا تو بعد لکھاں کروڑاں درود و سلام آقا دو جہاں حبیب کبریا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت واسطے خاص ہے حضرات محترم اللہ پاک دا ساڑھے ہوتے بہت احسان ہے کہ جس رب نے سانو اس گئے گزرے دور کے اندر اپنے گھر کے اندر آنے کی توفیق عطا فرمائی اللہ مالک ساڑھے سارے دا آنا سننا سنانا قبول و منظور فرمائے اور اللہ پاک ساڑھے واسطے ذریعہ نجات بنائے حضرات ذی وقار جس طرح کے تو معلوم ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بچپن تو لے کر کے اسی ترتیب دے نال بیان کرتے آ رہے ہیں اور میرے یقین ہے اس بات کی امید بھی ہے کہ میرے بزرگ میرے نوجوان دوست اور بچے یقیناً نبی پاک دی زندگی نو یاد کر چکے جو واقعات اسی بیان کر چکے ہیں تو انشاءاللہ العزیز جس طرح 46 سال تک بیان ہو چکے ہیں سیدنا امیر حمزہ اور سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ایمان قبول کر چکے ہیں آج انشاءاللہ آپ اس کو اگلی چیز بیان کرنی ہے کہ نبی پاک دے نال نبوت دے 7ویں سال یعنی نبی پاک دی عمر 47 سال ہوئی تے آقا دے نال کی واقعات پیش آئے مسلمانہ نے کی کارنامے سر انجام دیتے اور مسلمانہ دے اوپر نبی پاک دے صحابہ دے اوپر کافران نے کس طرح ظلم کیتے آج دے جمعے اندر انشاءاللہ بیان ہوئے گا اللہ پاک میں نو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے تو آؤ پھر اللہ پاک دے قرآن تو ہمیشہ دی طرح شروع کریے اللہ پاک فرماندے نے امام الانبیاء جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم جی رب جلیل حکم کیجئے۔ اللہ پاک فرماتے ہیں اے میرے نبی انہوں قرآن پڑھ کے سناؤ۔ اللہ جی کتوں پڑھ کے سنائیے؟ فرمایا انہوں سورۃ المائدہ پڑھ کے سناؤ، 5واں سپارہ پڑھ کے سناؤ، سورۃ المائدہ 6واں سپارہ پڑھ کے سناؤ نا۔ اللہ پاک فرماتے ہیں یا ایھا الرسول بلغ ما انزل الیک، اے میرے رسول جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بلغ، پہنچا دے انہاں لوگاں تک، انہاں لوگاں نوں تعلیم دے دے۔ اللہ جی کس چیز دی؟ فرمایا ما انزل الیک من ربک، جیڑی چیز تیرے رب نے نازل کر دیتی ہے، جیڑی چیز تیرے رب نے تیرے وال بھیج دیتی ہے، اپنے امتیاں نوں دا سبق دے دے، او دی تعلیم دے دے، تعلیم لین واسطے تیار ہونا۔ آؤ پھر اللہ دا قرآن سنو۔ اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں اے کائنات لوگو وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ، اللہ پاک نے فرمایا میرے نبی اگر تو صحیح طریقے نال تبلیغ کرے گا نہیں، صحیح طریقے دے نال لوگاں نوں دین دی دعوت دے گا نہیں، اللہ پاک فرماندے نے فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ، اسی سمجھا گے تو نبوت دا رسالت دا صحیح حق ادا نہیں کیتا۔ اللہ اکبر، اللہ فرماندے نے حق ادا نہیں کیتا جے اگر تو پہنچایا نہ، لیکن ساڈا ایمان ہے، ساڈا یقین ہے، اللہ پاک نے جو میرے نبی تے نازل کیتا ہے ساڈے نبی نے سانو عطا کر دیتا ہے، سانو نبی نے سکھا دیتا ہے، پڑھا دیتا ہے، ساڈے تک پہنچا دیتا ہے۔ اللہ اکبر اللہ، آج دنیا کا کوئی بھی معاملہ اٹھاؤ، کوئی بھی مسئلہ اٹھاؤ، کوئی بھی کسی قسم دی گل چک کے دیکھو نا، معاملہ دیکھو، ہر معاملے اندر تینوں نبی پاک دی رہنمائی ملے گی، نبی پاک دی تعلیم دی تینوں سبق ملے گا۔ حضرات اللہ پاک فرماندے نے اے میرے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واللہ یعصمک من الناس، اگر تم انہاں لوگاں تک دین پہنچا دے گا، مکے والیاں تک، انہاں کافراں تک، انہاں لوگاں تک، اے لوگ تیرے تے سختی کرن گے، تیرے تے دباؤ ڈالن گے، تینوں پریشان کرن گے۔ فرمایا یعصمک، اے میرے نبی تیرا رب تیرے نال پریشان نہیں ہونا، پریشان نہیں ہونا، تیرا رب تیرے نال ہے۔ واللہ یعصمک من الناس، اگر لوگ تینوں نقصان پہنچان دی کوشش کرن گے تیرا رب تینوں بچا لے گا۔ ان اللہ لا یہدی القوم الکافرین، میرے نبی یاد رکھ جڑے تیری تعلیم سنن تو بعد، تیرا پیغام سنن تو بعد تیرے تے ایمان نہیں لے کر کے آندے، تیرے آنکھیں نہیں لگ دے، تے پھر یاد رکھی لا یہدی قوم الکافرین، اللہ کافرانو کدے بھی ہدایت نہیں دیندا، کافرانو کدے بھی ہدایت نہیں آندے۔ آؤ ذرا مسلمانوں آپ اپنی گل شروع کریے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ ہجرت تو واپس آ چکے، حبشہ تو واپس آ چکے، عمر بھی آ گئے، امیر حمزہ بھی آ گئے، صحابہ جمع ہوئے۔ نبی پاک فرماندے نے لوگوں اللہ نے مینوں حکم دیتا ہے کہ میرا پیغام لوگاں تک پہنچانا ہے۔ سنی نا تسی آیت، اللہ پاک فرماتے ہیں اے میرے نبی لوگاں تک پہنچانا ہے، اے میرے صحابہ کیا میری مدد کرنے واسطے تیار ہو؟ تیار ہو؟ نبی پاک دے صحابہ کہنے لگے آقا جی کیوں نہیں، تسی حکم کرتے جاؤ، اسی عمل کرتے جاواں گے، تسی گل کرو گے اسی پورے اترتے جاواں گے، جڑے سردار کو بھیجو گے اسی چلے جاواں گے، جڑے کسی بھی سردار وہ جتنا بھی خطرناک ہوئے اسی اپنی جان دی پرواہ نہیں کران گے، بلکہ تہاڈی محبت وچ تہاڈے نال پیار کردیاں ہویاں ہر کافر نال ٹکرا جاواں گے، ہر کافر دے نال مقابلہ کرانگے۔ اللہ دے نبی جی سانو تہاڈی محبت چاہیے ہے، ساڈا جینا بھی
ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਸਾਡਾ ਮਰਨਾ ਵੀ ਆਕਾ ਜੀ, ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਸਾਡੀ ਖੁਸ਼ੀ, ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਸਾਡੀ ਗਮੀ, ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਸਾਡਾ ਹਰ ਇੱਕ ਦੁਨੀਆ ਦਾ ਮਾਮਲਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ, ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਸਾਡਾ ਪਿਆਰ ਵੀ, ਬੋਲੋ ਬੋਲੋ, ਸਾਡਾ ਪਿਆਰ ਵੀ ਆਕਾ ਜੀ, ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਤੇ ਸਾਡਾ ਪਿਆਰ ਵੀ ਆਕਾ ਵਾਸਤੇ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। सानू ते नबी पाक नाल मुहब्बत ही बड़ी, अकीदत ही बड़ी है। मैं अपनी मुहब्बत का इजहार किंज करना ना, दिल नबी दे प्यार कोलो रजदा ही नहीं, जिंदा जिंदा रजदा है वो ना बोले, बाकी सारे बोलन। दिल नबी दे प्यार कोलो रजदा ही नहीं, सोना इहो जिहा जग विचों लभदा ही नहीं। मेरे नबी दी जुबान साडे वास्ते कुरान, मेरे नबी दी जुबान साडे, नबी दी जुबान साडे वास्ते कुरान, किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं। दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं, सोना इहो जिहा जग विचों लभदा ही नहीं। मेरे नबी दे सहाबा हजरत अबू बकर सिद्दीक दा प्यार देखो ना, रेहा गार विच नाल ए मज़ार विच नाल, अबू बकर सिद्दीक गार विच भी नाल ते कबर दे विच भी, नबी पाक दी कबर दे नाल कबर है। रेहा गार विच नाल ए मज़ार विच नाल, मेरे आका नू सिद्दीक कल्ला छड्डदा ही नहीं। दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं, इस सदीक सच्चा यार रेहा मदनी दे नाल, सिद्दीक सच्चा यार रेहा मदनी दे नाल। डंग मारे काला नाग, डंग मारे काला नाग, अड्डी जगदा ही नहीं, बोलो बोलो, डंग मारे काला नाग अड्डे जगदा ही नहीं। दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं। हजरात अबू बकर ते अबू बकर आजाद है, लेकिन नबी पाक दे गुलामां दी बड़ी मुहब्बत है, जिवें साडी नबी पाक नाल मुहब्बत है। ओए तत्ते रेत ते भी कलमा तौहीद पढ़दा रहा, समझ गए होगे मैं किहदी गल करना। तत्ते रेत ते भी कलमा तौहीद पढ़दा रहा, मेरे आका दा बिलाल, मेरे आका दा बिलाल कलमा छड्डदा ही नहीं। दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं, सानू इहो जिहा जग विचों लभदा ही नहीं। साडे नबी दी बात भी आला, नबी पाक दी जात भी आला, शान भी आला, नबी पाक दी हर एक चीज साडे वास्ते आला। असीं नबी पाक नाल मुहब्बत करने आ, सहाबा दी भी अपनी मुहब्बत। आका जी हुक्म फरमाओ किदे कोल जाना, आका फरमाते ने मेरे सहाबा हुण काफरां दे कोल जा जाके अल्लाह दे कुरान दी असीं आवाज़ पहुंचानी है, नबी पाक दे फरमान दी आवाज़ पहुंचानी है, असीं कलमा लोगां तक पहुंचाना है। हज़रात सहाबा निकले, कोई इधर दो बंदे लैके खड़ा है, उन्होंने समझाई जा रहा, कोई इधर तीन बंदे लैके खड़ा है, उन्होंने दीन दी दावत दी जा रहा है। हज़रात इस तरह मुख्तलिफ सहाबा कमो बेश 100 सहाबा या 125 सहाबा की तादाद लोगों के कोल जा जाके दीन की तबलीग करते पे ने। लोग गल सुनते भी ने, जेड़े चंगे ने मन लेंदे ने, जेड़े माड़े ने मुखालफत कर लेंदे ने। नबी पाक दे सहाबा ने जदों नबी पाक दे आखे लग के 47वें साल नबी पाक दे उम्र दे 7वें साल नबी पाक दी नबूवत वाली जिंदगी दे तबलीग शुरू की ते काफरां नूं दुख बड़ा होया, काफरां नूं बड़ा दुख होया। सुनिया जे जरा तवज्जो, मैं अक्सर क्या करना ना, यह जेड़ा सानू दीन मिले ना, ये जरा देखो तो सही साढ़े कोले पहुंचिया किवें, साढ़े तक पहुंचाने वास्ते सहाबा ने कितनियां कुर्बानियां दी। सहाबा किराम ना लोगों को तबलीग करते पे ने, समझा रहे ने, जेड़े अच्छे ने मान लेंदे ने, जेड़े बुरे ने नहीं मानते। ला यहदिल कौमल काफिर, अल्लाह ने मैं काफिरां नूं हिदायत नहीं देनी। हज़रात में मामला चलिया, थोड़े दिनों के अंदर ना नबी पाक के सहाबा की तादाद दुगनी हो गई, ज़्यादा लोग मुसलमान हो गए। हुण काफरां वेखिया, पहले तो ये 3 बंदे सन,
نبی سی، ابو بکر سی، خدیجہ سی، پھر 50 ہو گئے، پھر 100 ہو گئے، اور 100 تو بھی اوپر جا رہے ہیں۔ یہ تے انج کردے پورا مکہ فتح کر لین گے، اسی تے پیچھے رہ جاواں گے۔ ساڈے بتاں دی عبادت کرن والا کون ہوئے گا؟ ساڈے بتاں نوں نظر و نیاز دین والا کون ہوئے گا؟ ساڈے بتاں دے نام تے جانور ذبح کرن والا کون ہوئے گا؟ انہاں جناب ایک میٹنگ کیتی مکے دے اندر آ کے، سمجھ آ رہی کوئی نہیں؟ آ رہی ہے سمجھ؟ مکے دے وچ بیٹھ کے بیت اللہ دے قریب انہاں ایک میٹنگ کیتی ہے، سارے چودھری سردار کٹھے کیتے تے کہن لگے ہاں بھئی گل کرو کی کرنا جے؟ وہ نبی تے باتتا جا رہے ہیں، وہ دے لوگ بھی باتتے جا رہے ہیں، اسی کیوں نہ ہوتا کوئی فیصلہ کریے نا؟ حضرات لوگ آئے تے آ کر کے کہن لگے میرا آ مشورہ ہے، میرا آ مشورہ ہے۔ انہاں وچوں ایک سردار بولے آ میرا یہ مشورہ ہے، اس نبی نے ساڈی مننی کوئی نہیں، ساڈے آکھے لگنا کوئی نہیں، اگر وہ کسی دی من سکتا ہے تے ابو طالب دی من سکتا ہے، اپنے چاچے دے آکھے لگ سکتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں کیا چلو پھر ابو طالب کول چلو۔ اچھا چلے تے چلیے، کہنا کی گل کی کرنی ہے؟ کہن لگے گل یہی کران گے بھی یا تے اپنے بھتیجے نو اس کام تو ہٹا لے کہ ساڈے بتاں دی توہین نہ کرے، ساڈے بتاں دا مذاق نہ بنا، تے یا پھر ساڈے نال جنگ کرنے واسطے تیار ہو۔ اے جناب کوئی 10-20 بندے رل کے بڑے بڑے سردار ابو طالب کول پہنچے تے کہن لگے ابو طالب اسی تیرے تک آئے ہاں، ساڈی گل سن۔ بٹھایا انہاں نوں پانی پلایا، خدمت کی، ہاں بھائی دسو گل کرو۔ کہن لگے اسی آئے ہاں اپنے بھتیجے نوں روک لے۔ ابو طالب کہندے اگر نہ روکاں تے پھر یاد رکھ تو اپنے بھتیجے دا ساتھ دیویں گا، تسی 100 یا 125 بندہ بنو گے، اسی سارا مکہ رل کے ہزاراں دی تعداد ہوواں گے، اسی تھوڑے تے حملہ کران گے، تھوڑے وچوں ایک بھی زندہ نہیں چھڈاں گے۔ اللہ، اسی زندہ نہیں چھوڑاں گے۔ اس واسطے اپنے بھتیجے نوں اٹھا لیا۔ نبی پاک دے چاچا ابو طالب نے گل سنی تے سن کے کہن لگے یار گل دے اندر وزن تے ہے۔ انہاں نوں کہن لگے تسی جاؤ میں اپنے بھتیجے نال گل کرنا وا۔ حضرات ابو طالب اٹھیا، اے جناب سردار اپنے گھر اندر چلے گئے۔ ابو طالب چل کے نبی پاک دے کول چلا گیا، جا کر کے آکھیا میرے بھتیجے میری گل سن لے۔ نبی پاک فرماندے چاچا جی حکم کرو۔ کہن لگے پتر اے مکے دے سارے لوگ آئے سن، سارے برادری والے سارے سردار آئے سن تے آ کر کے مینوں دھمکی دے کے گئے نے یا تے میں تینوں روک لواں دین دی تبلیغ کرن تو تے یا پھر اسی انہاں نال جنگ کرن واسطے تیار ہو جائیے۔ تے میرے بھتیجے انج کر لے اپنے تبلیغ نو روک لے۔ کیوں روک لے؟ اسی انہاں دا مقابلہ نہیں کر سکتے۔ او جناب ہزاراں تعداد اندر، اسی 100 دی تعداد اندر، ساڈا انہاں دا مقابلہ نہیں ہے۔ اگر انہاں حملہ کر دیتا تے اسی زندہ نہیں بچاں گے۔ حضرات گل چلدے نبی پاک نے ویکھیا چاچا بھی ہن انہاں دی سائڈ ماردا ہے، مینوں رب دے دین تو روکدا ہے۔ آقا فرماندے او میرے چاچا جان مینوں فرق نہیں پیندا تسی میرے نال کھڑو یا نہ کھڑو، میں اونی دیر تک اپنے اللہ دا دین نہیں چھڑ سکدا، اونی دیر تک اللہ دی راہ وچ اے تبلیغ کرن دا کم روک نہیں سکدا۔ یا تے اللہ دا دین غالب آ جائے یا مینوں اس رستے دے اندر شہید کر دیتا جائے۔ سبحان اللہ۔ نبی پاک فرماتے نے یا تے اللہ دا دین غالب آ جائے۔ کتنا سال نبوت ہے؟ 7واں سال۔ کتنا سال؟ 7واں سال۔ نبی پاک کی عمر کتنی ہے؟ 47 سال۔ نبی پاک دے چاچا کہندے ہاں بھئی کی خیال ہے؟ آقا فرماتے نہیں میرا کوئی خیال نہیں ہے، چاچا ساتھ دینا تے دے، نہیں دینا تے تیری مرضی، میں اس کام تو نہیں بات۔ یہ مکے دے کافراں ہور بھی لالچ دیتا، پیسے لے لوے، سرداری چاہتا سرداری لے لوے، کہ جس عورت نال شادی کرنا چاہتا ہے شادی بھی کر دینے پر اس کام تو بعد آ جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں او میرے چاچا
یہ تے سرداری دیاں گلاں کردے نے، یہ تے مال و دولت دیاں گلاں کردے نے۔ میں مکدے مکا دیواں اگر مکے والے میرے ایک ہاتھ تے سورج لیا کے رکھ دین، دوسرے تے چند لیا کے رکھ دین، یعنی سورج تے چند جنی دولت لیا کے رکھ دین، پھر میں انہاں نوں میں اپنے رب دی دین تو باز نہیں آ سکدا، انہاں دی مخالفت کرن تو روک نہیں سکدا۔ میں تے اللہ تے دین دی دعوت دیواں گا، میں دنیا دی دولت وال نہیں دیکھاں گا۔ جدو چاچے نے یہ گلاں سنیاں تے نال نبی پاک نے فرمایا انہیں مینوں شہید کر دیتا جائے۔ پھر چاچے نے اپنی محبت کا اظہار کیتا ہے تے کی کہندا واللہ واللہ لن یصلوا الیک بجمعہم، سنیا جے ہے تے کافر، ہے تے کافر یعنی مسلمان نہیں ابو طالب، لیکن بلکہ یہ واللہ یا واللہ لن یصلوا الیک بجمعہم حتی وسد فی التراب دفینا۔ اے میرے بھتیجے اگر وہ سارے کافر رل کے آ جان، پوری جماعت بن کے آ جان، پوری فوج بن کے آ جان تے آ کے تینوں نقصان پہنچان دی کوشش کرن، تینوں نقصان نہیں پہنچا سکدے حتیٰ کہ مینوں بھی اے مار کے مٹی دے اندر دفن کر دین۔ اللہ سمجھ نہیں آئی۔ چاچا کہندا ہے اے سارے رل کے جماعتاں بن کے فوجاں بن کے آ جان، تینوں قتل کرنے واسطے تیرا چاچا اگے کھڑا ہوئے گا، یہ تیرے تک تاں ہی پہنچ سکتے ہیں کہ مینوں قتل کر کے مٹی وچ دفن کر دیں، پھر تیرے کو آ سکتے ہیں، ورنہ میں تیرے تک پہنچ نہیں دے گا۔ اللہ نبی پاک نے جدو یہ گلاں سنیاں تے چاچے نے خوش ویکھیا نبی پاک نو تے نال ہی کہہ دیتا فاصدع بامرک ما علیک غضاضۃ وابشر وقر بذاک منک عیونا۔ چاچا کہندا ہے او میرے بھتیجے جا چلا جا تو تے تیرے منن والے بھی جتھے دل کردا اے جا کے اذان کہہ لو، جتھے دل کردا اے جا کے اللہ دے دین دی تبلیغ کر دے وہ، یعنی کھلم کھلا اعلان کرو تے جتھے جی کردا جے اوتھے بیٹھ کے دین دی تبلیغ کرو۔ حتیٰ کہ فرمایا میرے نبی اے میرے بھتیجے اتنی تبلیغ کر، اتنا دین لوگاں تک پہنچا دے کہ تیریاں اکھاں ٹھنڈیاں ہو جان۔ اللہ چاچا کہتا تیری آنکھاں ٹھنڈیاں ہو جانا، ادو تک دین دی تبلیغ پہنچاتا رہے۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو یہ گل سنی ہے نبی پاک فرماندے نے او میرے صحابہ آ جاؤ پھر کی خیال ہے۔ صحابہ آئے نے نبی پاک پوچھتے نے او میرے صحابہ تبلیغ کرنے واسطے تیار ہو؟ جی آقا جی حکم دے وہ۔ نبی پاک نے ڈیوٹیاں لگا دیتی ہیں، اے پنڈاں اندر جا کے محلے اندر جا کے گلیاں دے اندر جا کے تبلیغ کر نے انہاں کافراں نے پھر منصوبہ بنایا، نبی پاک نے تبلیغ نو روکن دی کوشش کیتی ہے تے پھر جناب چاچے ابو طالب بلائے نے آ کر کے کہن لگے ابو طالب پہلے تے ساڈے آیاں دی عزت نہیں سی کیتی، ساڈے آکھے نہیں سی لگیا، اج اسی تیرے نال سودا کرن واسطے آئے ہاں۔ اللہ ترتیب سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ دونوں شاید نہ آئے ترتیب، لیکن یقین کرو اتوار والے دن تو لے کے اسی جمعے کی تیاری شروع کر لیں۔ اتوار والے دن کتاباں پڑھنیاں شروع کرنے ہیں بھی اسی جمعہ پڑھا لیں تو تمہیں سمجھ نہ آئے تو ماڑی گل ہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دین دی تبلیغ کر رہے ہیں تو جناب ایک کافر سارے رل کے پھر ابو طالب بول ہاں بھائی تیرا کی خیال ہے؟ فرمایا کی خیال ہے؟ میں تو بھتیجے کا ساتھ دینا، جو کرنا کرو۔ کہتے ہن لڑائی نہیں کرتے، سودا کرنا۔ کی سودا کرنا؟ کہن لگے ابو طالب اسی سودا یہ کرنے کہ ساڈے کول ایک بندہ ہے جڑا ولید بن مغیرہ دا بیٹا ہے، وہ دا نام عمارہ ہے، وہ اسی نال لے کر کے آئے ہیں، اسی چاہنے تو اپنا بھتیجا محمد بول دے نہیں نبی پاک نہ محبت نہیں ہے، جڑا تیرا بھتیجا ہے محمد
محمد صلی اللہ علیہ وسلم وہ ساڈے حوالے کر دے، جڑا ساڈے کول غلام ہے، جڑا نوجوان ہے وہ ویسے تے آزاد ہی ہے، اے ولید بن مغیرہ دا بیٹا ہے، اے خوبصورت بھی ہے، طاقتور بھی ہے، ہنرمند بھی ہے، اے دے بدلے اندر لے لینا، اے بھتیجا سانو دے دے۔ ابو طالب کہن لگے اے دا کی کرو گے؟ میں تہاڈا بیٹا لے لینا، تسی میرا بھتیجا لے جاؤ گے، پھر کی کرو گے؟ کہن لگے اسی تیرے بھتیجے نو لے جا کے قتل کر دیواں گے، دا کم ختم کر دیواں گے، اے دے بدلے اندر تینوں ایک بندہ دے دیواں گے جڑا تیرا تجارت بھی کرے گا، تیرا جناب مال بھی سنبھالے گا۔ ابو طالب کہن لگے او مکے دے سردارو، ویکھن نوں تے سیانے معلوم ہوندے جے لیکن سودا کرن دا ول نہیں آندا۔ اے کہن لگے کیویں ول نہیں آندا؟ ابو طالب کہندا گل کرو، تسی مینوں اپنا بیٹا دیندے جے، تمہارا دیندے جے اس واسطے میں انہوں لے کے اپنے نال بٹھاواں، انہوں میں کھانا کھلاواں، پانی پلاواں، میں انہوں کپڑے لے کے دیواں، میں انہی ہر ایک خواہش نو پورا کراں تے اپنے نال رکھاں تے تانوں اپنا بھتیجا اس واسطے دے دیواں کہ تسی انہوں قتل کر دے، وہ مینوں یہ سودا منظور نہیں ہے، مینوں یہ سودا نہیں منظور۔ کیویں دی گل کر ہن سانوں جو کوئی آکھے بھی آدھا پتر دے دے، میرے کو دو لے لے، تیرے پتر نو اسی قتل کر دینے، تو اپنے ساڈے نوں کھولے رکھ، کر لاں گے سودا؟ بھتیجا چاچا کہن لگیا جاؤ چلے جاؤ، مینوں نہیں تہاڈے اس مارا دی ضرورت، تسی تے اس ایک بندے دی گل کردے ہو، ایک نوجوان دی بات کردے ہو، اللہ دی قسم ہے اگر میرے بھتیجے دے بدلے سارے مکے دے کافر رل جان اور اپنے بیٹیاں نو میرے سامنے لے آ کے کھڑے کر دیں، کیا سارے ساڈے نوجوان لے لیں اپنا بھتیجا ساڈے حوالے کر دے؟ کہن لگے تھوڑے سارے نوجواناں نو میں اپنے بھتیجے دی پیراں دی جُتی تو قربان کر کے رکھ، سبحان اللہ، نہیں سودا منظور۔ کافر سنیا کہن لگے ابو طالب گل چنگی نہیں کیتی، اسی تے ایک بندے دے بدلے بدلہ دے رہے ہیں، پھر بھی تو مندا کوئی نہیں کہ جاؤ جو کرنا کر لو، مینوں کسے دا ڈر نہیں، نہ میرے بھتیجے نوں ڈر ہے۔ حضرات چلے گئے، نبی پاک نے یہ دعوت دین دا کم ہور تیز کر دیتا ہے، نبی پاک دعوت دیندے جا رہے ہیں، حتیٰ کہ مکے والیاں دی تکلیف بڑھتی جا رہی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم وال روزانہ ہی کوئی نہ کوئی نوے مسلمان آ جاندے نے، انہاں کافراں کول گل ہضم نہیں ہوئی، انہاں ظالماں کی کیتا ہے، انہاں ایک جناب فیصلہ کیتا ہے، آپ آس پاس دے وڈیرے بلانے ہاں، سردار تے چودھری بلانے ہاں، تے انہاں نوں بلا کر کے اپنا معاملہ دسنے ہاں کہ یا تے ابو طالب ساڈے نال ایک معاہدہ کر لوے تے یا پھر جناب ساڈے گل من لوے، ساڈیاں شرطاں منے۔ اللہ اکبر کبیرہ، حضرات سارے چودھری بلائے، مکے دے اندر پنچایت بیٹھ گئی، مکے دے کافر بھی سارے آ گئے، ابو طالب نو سنیا پہنچیا، ابو طالب بھی آ گیا، نبی پاک بھی آ گئے، سارے نال دے صحابہ بھی آ گئے۔ ہن گل شروع کیتی ہے، اے مکے والے کہن لگے اسی ایک معاہدہ لکھانے ہاں، او دے وچ کچھ ساڈیاں منیاں جان گیاں، کچھ تہاڈیاں منیاں جان گیاں۔ ابو طالب کہنے لگے ہاں بھائی دسو کی گل کرنا چاہتے، چل پتہ ہی ہے بھی گل انہوں نے کی کرنی، بھی نبی پاک سانو دے اسی قتل کرنا۔ کہنے لگے ابو طالب ہن اسی معاہدہ کرنا، سارے سردار چودھری آئے بیٹھے نے، پنچایت دے بندے آئے بیٹھے نے، ہن تے ساڈی ایک دی گل مننی پے گی۔ فرمایا دسو کی گل ہے؟ کہنے لگے بھتیجا والے کر نہیں کرنا۔ اچھا پھر دوسری شرطاں مان لے، دوسری شرطاں کی نے کہ اس مکے دے وچ رہن دی تینوں اجازت نہیں ہوئی، شرطاں لکھی رہی ہیں۔ فرمایا مینوں قبول ہے۔ ابو طالب کی کہندا ہے بھتیجے دے بدلے اتوں گھر چھڈنا منظور ہے۔ فرمایا جیڑا تیرا بھتیجا ہے یہ بھی مکے دے وچ نہیں رہے گا، یہ بھی منظور۔ اگلی گل کرو، کہن لگے یہ جڑے جناب تجارت اسی تہاڈے نال کرنے ہاں، لین دین کرنے ہاں، یہ بھی اسی نہیں کرنے۔ اچھا ٹھیک ہے یہ بھی قبول۔ اگے گل کرو، کہن لگے بھائی اسی تہاڈے نال، تہاڈی برادری نال، انہاں مسلماناں دے نال رشتہ بھی کوئی نہیں کرنا، نہ رشتہ لینا ہے تے نہ ہی رشتہ دینا ہے، بالکل ختم، تانوں کوئی چیز ویچنی بھی نہیں۔ اگلی گل کرو، یہ گلاں کرتے جا رہے ہیں، ابو طالب منتے جا رہے ہیں، حتیٰ کہ لکھن والے نے لکھ دیتا، جناب سائن ہو گئے، سارے دیاں موہراں لگ گئیاں، تے پوچھن والے پوچھیا ابو طالب یہ ساریاں چیزاں جڑیاں تو منیاں نے بڑیاں ہی اوکھیاں نے، نہ مندا،
فرمایا میرے بھتیجے واسطے مینوں جو بھی قربانی دینے پوے میں دین واسطے تیار۔ سبحان اللہ۔ حضرات معاہدہ ہو گیا، معاہدہ لکھیا ایک بندے نے، لکھ کے سارے دیا مہراں لگ گئیاں، نبی پاک دی بھی لگ گئی، چاچیاں دی بھی لگ کے جناب اس معاہدے نو بیت اللہ دے نال ٹنگ دتا۔ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے چاچے نو لوگاں نے سامنے کھڑا کیتا ہے کہ اپنا سامان چک لے، اپنے رشتہ دار لے لے، مکے تو نکل جا۔ ابو طالب جا رہے ہیں، نبی پاک جا رہے ہیں، میرے نبی دے صحابہ بھی جا رہے ہیں، تے نبی پاک فرماتے ہیں اے میرے صحابہ یہ جڑی سزا منتخب کیتی گئی ہے، یہ جڑا معاہدہ کیتا گیا ہے، یہ صرف ساڈے خاندان دے نال کیتا گیا ہے۔ ساڈے خاندان تو جڑے صحابہ علاوہ نے، جڑے مسلمان نے، اگر وہ چاہن تے جا سکتے نے، چاہن تے رہ سکتے نے، چاہن تے رہ سکتے نے، چاہن تے رہ سکتے نے۔ اللہ اے نبی پاک دے صحابہ نے نبی پاک نے جواب دیتا۔ ابو بکر بولے آقا جی ساڈا جینا بھی توڑے واسطے، عمر بولے آقا جی مرنا بھی توڑے واسطے، ساڈے خوشی غمی ہر ایک چیز توڑے واسطے۔ نبی پاک دے صحابہ واری واری کہندے نے آقا اسی ایتھے رہن دی بجائے مرنا پسند کر لواں گے، پر توڑا ساتھ نہیں چھٹاں گے، ساتھ نہیں چھٹاں گے۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک دے صحابہ دی محبت نبی پاک دے نال تے کہوں تے اپاں بھی کر لئیے نا محبت۔ میں کیا کرنا سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے۔ اوے پہلے پہلے مننے آتے بن گیا صدیق، غار تے مزار دا او بنیا رفیق۔ پہلے پہلے مننے آتے بن گیا صدیق، غار تے مزار دا او بنیا رفیق۔ غار تے مزار والے پیار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے، سارے صحابہ سونے۔ حضرت عمر جدوں آئے، عمر آیا عمر نو جان دے خدائی ہے، آمینہ دا لال بنیا جس دا جوائی ہے۔ اوے عمر آیا عمر نو جان دے خدائی ہے، آمینہ دا لال بنیا جس دا جوائی ہے۔ عمر فاروق دے وقار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے۔ شان کی میں دساں تینوں سید عثمان دے، دورے داماد سائیں دے ابن عفان دے۔ اور شان کی میں دساں تینوں سید عثمان دے، دورے داماد سائیں دے ابن عفان دے۔ جنتی بپاری نے، جنتی بپاری دے بپار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے۔ اے تے عثمان دی شان ہے، لیکن علی دی شان بھی سن لے۔ لوگ کہتے جی کری سب علی دے نا علی دے بارے نہیں بول دے، میں کہنا میں علی نال محبت کرنا، علی نال پیار کرنا، حضرت علی تو اپنی جان بھی قربان کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات حضرت علی کی نے نبی پاک دی شان حضرت علی دے نال بیان کرنا چاہنا۔ قاری قرآن سونا علی ساڈا پیر، اس تو بڑی گل ہو سکتی؟ اوے قاری قرآن سونا علی ساڈا پیر، فاتح خیبر تے مدنی دا ویر، فاتح خیبر دا تے مدنی دا ویر۔ حسن و حسین تے، حسن و حسین تے قرار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے۔ صحابہ سارے میرے نبی دے پیارے نے، صحابہ سارے میرے نبی دے پیارے نے۔ جنتی نے سارے دس دے قرآن دے بارے نے، قرآن دستا نا، قرآن کہتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ صحابہ نبی جی دی اکھیاں دے تارے نے، جنتی سارے نے دس دے قرآن دے بارے نے۔ جنتی نواب نے، جنتی نواب نے، جنتی نواباں دے وقار بڑے سونے
نبی پاک دے صحابہ دی محبت سارے جان واسطے تیار نے، حتیٰ کہ پتہ ہے جڑا بھی نبی پاک دے نال جائے گا وہ دی تجارت بند کر دیتی جائے گی، وہ دے تو نہ رشتہ لیا جائے گا نہ رشتہ دیتا جائے گا، وہ دے کھان پین دا سامان بھی بند کر دیتا جائے گا، لیکن نبی پاک دے صحابہ پھر بھی تیار نے۔ حضرات نبی پاک دے صحابہ نے مکہ چھڑے ہے، ابو طالب نے مکہ چھڑے ہے، نبی پاک نے مکہ چھڑے ہے، تے جا کر کے ایک بستی اندر ڈیرا لگا دیتا ہے۔ اس بستی دا نام شعب ابی طالب دے نام تو مشہور ہو گیا، کدے نام تو؟ شعب ابی طالب، یعنی کہ ابو طالب دے نام تو یہ بستی مشہور ہو گئی۔ صحابہ رہ رہے نے، نبی پاک رہ رہے نے، وہ مسلمانوں اج خیال کرے آجے تسی کہتے جے ساڈے نبی نے ساڈے واسطے کیتا کیے، ساڈے نبی دے صحابہ نے ساڈے واسطے کیتا کیے۔ میں تینوں دسنا چاہنا کی کیتا صحابہ نے۔ نبی پاک زندگی دے دن گزار رہے، حضرات مہینہ گزریا، 2 مہینے گزرے، 4 مہینے گزرے، سال گزریا، حتیٰ کہ جو سامان لے کر کے آئے نے وہ بھی ختم ہو گیا، گندم بھی ختم ہو گئی، کھان پین کا سامان بھی ختم ہو گیا، نہ سالن پکایا جاتا ہے، نہ روٹیاں پکائیاں جاندیاں نے، نہ ہی جناب دوسرے معاملات کیتے جاندے نے، حتیٰ کہ نبی پاک دے صحابہ بھوک دے نال بیمار ہون لگ گئے۔ ادھر مرد بھی بیمار نے، عورتاں بھی بیمار نے، بچے بھی بیمار نے، بوڑھے بھی بیمار نے، نبی پاک دے صحابہ جناب نبی پاک دے نال رہ رہے نے، حتیٰ کہ بھوک دے ایسے حالات آ گئے، نبی پاک دے صحابہ کئی دن کھانا کھان تو بغیر ہی گزار لیا کرتے۔ اللہ نبی پاک دے صحابہ نا کئی دن کھانا نہ کھادا کرتے اور بھوکے ہی رہ لیا کرتے، اور نبی پاک دے نال محبت کتنی ہے صحابہ نو، آپ بھوکے رہ لیندے نے، نبی پاک نو بھوکے نہیں رہن دے، کیویں نہیں رہن دیندے؟ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت بلال جانتے نے اس بستی وچوں لوگ چھپ کے باہر نکلتے ہیں، کیونکہ بستی دے آسے پاسے انہاں مکے والیاں پیرا لگایا ہوا ہے، لوگ کھڑے کیتے ہوئے نے، اس بستی وچوں کوئی باہر نہ نکلے، انہاں دے ول کوئی گندم لے کر کے نہ آئے، انہاں دے ول کوئی ساز و سامان لے کر کے نہ آئے۔ حضرت بلال جانتے نے لوگ چھپ کے جا کر کے جناب کچھ نہ کچھ چیز اپنی جناب بغل اندر لگو کے، اپنے کپڑے اندر لگو کے نبی پاک واسطے بلیٹ کے لے آندے نے، آ کے نبی پاک نو پیش کرتے نے، آقا جی کھانا کھا لو ساڈی خیر ہے۔ نبی پاک فرماندے نے، او میرے صحابہ اے کنج ہو سکدا ہے میرے منن والے تے بھوکے رہن تے میں رج کے روٹی کھا لواں، جو بھی چیز لے کر کے آیا کرتے صحابہ، نبی پاک صحابہ نو بلا کے جڑے زیادہ کمزور یا ضعیف العمر صحابہ نے انہاں دا تقسیم کر دیتا کردے، لوگاں دے وچ تقسیم کر دیتا کردے، آپ بھوکے رہ لیندے۔ اور لوگوں ساڈے نبی نے ساڈے واسطے بھوکاں بھی برداشت کیتیاں، ساڈے واسطے ماراں بھی برداشت کیتیاں نے، ساڈے واسطے لوگاں دیاں گالیاں بھی برداشت کیتیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ ایویں زندگی گزارتے رہنے، حتیٰ کہ میں دستا جاواں اس شعب ابی طالب دے اندر اتنے سخت دن آ گئے نے، میرے نبی دے صحابہ بھوک نہیں برداشت کر سکتے، نبی پاک دے صحابہ باہر نکلیا کرتے، جا کر کے ویکھیا درخت کھڑا ہے، تیرے میرے نبی دے صحابہ درختاں دے پتے کھا لیا کرتے، اللہ درختاں دے پتے کھا کے گزارا کر لیا کرتے، لیکن نبی پاک دا ساتھ نہیں چھڑتے، نبی پاک دا دین نہیں چھڑتے، نبی پاک دے صحابہ ہر ایک چیز نو برداشت کیتے جا رہے ہیں، کتے میرے نبی دے صحابہ کوئی بے چیز لب دیے انہوں بھی کھا لیندے، اپنا گزارا کر رہے ہیں، حتیٰ کہ وقت گزرتا گیا مسلمانہ توجہ کریں، میں آخری بات کرنا چاہنا، حضرات وقت گزریا 1 سال نہیں 2 سال نہیں بلکہ پورے 3 سال گزر گئے نے، میرے نبی نے تے میرے نبی دے صحابہ نے بھوک پیاس دے نال ہی کٹ لے، اللہ بھوکے پیاسے صحابہ 3 سال ایک بستی تے۔ حضرات میں چھوٹی جی مثال دے کے تمہیں سمجھاؤں، پچھے جے 2018 میں بیماری آئی سی، کرونا آئی سی نا، تو سانو سارے پنڈاں دے وچ بند کر دتا گیا سی، ایک پنڈ والا دوسرے پنڈ نہیں جا سکتا، باہر شہر نہیں جا سکتا، کتنا اوکھا ہو گیا سی، حالانکہ اسی آزاد چھڑے تھے، اپنی فصلاں اندر چیز اگا سکتے سا، کھا سکتے سا، چیزاں چوری چھپے لیا سکتے سا، لیکن نبی پاک دے صحابہ دے کول پیسے ہونے کے باوجود بھی لوگ نبی پاک دے صحابہ نوں چیز نہیں دیندے،
انہوں کا قصور کی ہے، انہوں کی غلطی کی ہے کہ انہوں نے نبی پاک کا کلمہ پڑھا۔ کلمہ پڑھنا گناہ ہو گیا۔ حضرات نبی پاک کے صحابہ نے اتنا مشکل وقت گزاریا، حتیٰ کہ نبی پاک کے صحابہ نے اور نبی پاک کے خاندان کے کچھ لوگ جنہوں نے کلمہ نہیں پڑھیا وہ آپس کے اندر بیٹھے نے 3 سال پورے ہو چلے نے، یعنی 47واں سال بھی 48واں سال بھی نبی پاک کی عمر دا اور 49واں سال بھی نبی پاک کی یعنی کہ زندگی دا یہ 3 سال بڑے اوکھے گزرے، حتیٰ کہ نبی پاک اتنے موجود نے، انہوں نے مکے والوں کچھ سردار کھڑے ہو کے کہنے لگے وہ مکے والے ہو کچھ تے شرم کرو، وہ ابو جہل کچھ تے حیا کر کہ میرا بندہ ہے، انہوں لوگوں آزاد کر دیو، انہوں دا کھان پین جاری کر دیو، انہوں دے نال تجارت شروع کر دیو۔ یہ مانتے کوئی نہیں، حتیٰ کہ ایک بندہ ہے جہاں نام اسود ہے یا عمر بن حشام ہے، یہ بندہ اپنے گھروں اٹھیا دوسرے بندے کو گیا جا کے کہنے لگیا یار آپ کچھ کریے، وہ سارے رشتہ دار بھی نے تے پھر بھی سارے قریبی نے، اسی انہوں نے آزاد کروائیے۔ یہ کہتا ہے آپ دو کی کر لواں گے، نال ایک اور بندہ ملاؤ، یہ کہنا تیسرا بندہ نال ملایا ہے، وہ بھی من گیا ہے کہ گل ختم ہونی چاہیے، یہ قید ختم ہو جانی چاہیے، یہ کہنے لگے تین کی کر سکنے ہم، چوتھا نال ملاؤ، یہ نال 4 بندے ہو گئے، انہیں کیا 5واں بھی نال ملا لو۔ حضرات مکے دے سردار نے مسلمان نہیں نے لیکن دل دے اندر محبت ہے، دل دے اندر اچھائی ہے، انہاں لوگوں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آزادی دا پروگرام بنایا، کہنے لگے جدوں تک وہ جڑا معاہدہ لکھیا ہوا ہے مکے دے اندر کعبے دے نال ٹنگیا ہوا ہے، جدوں تک وہ ختم نہیں ہوئے گا ادوں تک آزادی نہیں مل سکتی۔ انہاں وچ ایک بندہ کہندا ہے میں جدوں طواف کراں گا، ہے تے کافر نے لیکن طواف کیتا کر دے، کہندے میں طواف کرتا اس جناب معاہدے دے کول پہنچاں گا، اس کاغذ دے کول پہنچاں گا، لے جا کر کے انہوں پھاڑ دیواں گا، میں اتار لواں گا، جدوں کاغذ ختم ہو جائے گا معاہدہ اپنے آپ ختم ہو جائے گا۔ تے دوسرے کہنے لگے جب تو یہ کام کرے گا اسی تیری تائید کریں گے، اسی طرح ساتھ دیا۔ حضرات عمر بن حشام ایک بندہ ہے، انہیں جناب طواف دے بہانے ان قریب سے کہ انہوں لاندا تے مکے دے اندر گل چھڑ گئی، دوسرے نے چھڑ دیتے یار مسلمانوں کو آزاد ہونا چاہیے، وہ اپنے مذہب سے زندگی گزار رہے ہیں، گزار دیو۔ یہ جناب گل شروع ہوئی، ابو طالب پکی پہ گیا، دیکھیا کیویں نہیں گل کرتا، یا اور 10 دن نہیں انہوں نے مر جانا، ابو طالب کے لفا انہوں نے ختم ہو جانا اور 10 دن کٹن گے، انہوں نے جدو کھان واسطے کچھ نہیں ملتا۔ یہ دوسرا بندہ بولیا یار نہیں ہے تو انسان ہی نا، جہے 3 سالاں چ نہیں مرے وہ 10 دنوں کیویں مر سکتے، وہ نہیں مرتے۔ اللہ اکبر اللہ، تیسرا بول پیا، چوتھا بول پیا، حتیٰ کہ 5 بندے جدو کھڑے ہو گئے نا ابو طالب نے لگن لگیا بھی ہوں میری گل نہیں سنی جائے، ہوں دال نہیں گل دی، انہیں جناب کہ اچھا کی کرنا چاہیے؟ حضرات یہ جناب کہتے ہیں یہ معاہدہ ختم کرو، انہوں نے آزاد کرو۔ اجے کل بات ہو رہی ہے، تیرے میرے نبی کا چاچا آیا، ابو طالب آیا اپنی بستی جو بات آ کر کے کہنے لگے ہو مکے والے ہو تسی معاہدہ ختم کرنا ہے یا نہیں کرنا؟ ساڈے رب نے معاہدہ ختم کر دیتا ہے، ساڈے رب نے معاہدہ ختم کر دیتا ہے۔ کافر کہنے لگے یہ کیویں ہو سکتا ہے؟ اے ابو طالب کہنے لگے مینوں اس رب دی قسم ہے جس رب نے مینوں بھی پیدا کیتا ہے، تانوں بھی پیدا کیتا ہے، میرے بھتیجے محمد نوں بھی پیدا کیتا ہے صلی اللہ علیہ وسلم، مینوں میرے بھتیجے نے خبر دیتی ہے، انہوں اللہ پاک نے خبر دیتی ہے فرشتے کے ذریعے، وہ میرے بھتیجے نے مینوں دسیا ہے وہ جڑا انہوں نے معاہدہ لے کے بیت اللہ کے دروازے تے لٹکایا سی انہوں دیمک لگ چکی ہے، انہوں کھون لگ چکی ہے، وہ جناب کھون کھا گئی ہے، حتیٰ کہ وہ سارا مٹ چکیا ختم ہو چکیا ہے۔ اگر میرے تے یقین نہیں ہے تے جا کر کے دیکھ لو۔ ہن ابو جہل بڑا سیاح ہے، کہنے لگے ابو طالب اگر یہ گل سچی نہ ہوئی تو پھر کی کرے گا؟ ابو طالب کہنے لگے مینوں میرے بھتیجے دی زبان تے یقین ہے، مینوں دی گل تے یقین ہے، یہ پکی گل ہے۔ ابو جہل کہنے لگا نہیں کوئی شرط لگا، کوئی ساڈے نال گل کر۔ ابو طالب کہنے لگے اگر وہ معاہدہ ختم نہ ہویا ہوئے تو میں اپنا بھتیجا محمد تیرے حوالے کر دیواں گا۔ اللہ، ایمان بڑا یقین بڑا، میں اپنا بھتیجا تیرے حوالے کر دوں۔ ابو جہل نے چاہ چڑھے بھی وہ تے ورگا انہوں کنے ختم کرنا، کسی کی ضرورت ہی نہیں، روزانہ انہوں ویکھدا ہے۔
حتیٰ کہ جناب وہ معاہدے والا کاغذ منگوایا گیا ہے، انہوں کھولیا گیا، کپڑا اتاریا گیا، کاغذ اتاریا گیا، جدوں ویکھیا مکے والیاں نے تے اس سارے معاہدے دی لکھائی دن کھا چکی ہے، اودے تے صرف ایک ہی نام باقی ہے جڑا ہمیشہ ہی باقی رہن والا ہے، صرف اللہ دا نام باقی ہے، باقی ہر ایک چیز ختم ہو چکی ہے نا۔ حضرات جدو معاہدہ ختم ہو گیا، میرے نبی دے صحابہ بھی آزاد ہو گئے، نبی پاک بھی آزاد ہو گئے، حضرات نبی پاک دے صحابہ مکے اندر آ گئے، حتیٰ کہ جناب قومی تبلیغ دا کام شروع ہو گیا۔ صحابہ اپنے رشتہ داراں نوں ملے نے، اپنے بیماراں دی دوائی دا بندوبست کیتا ہے، اپنے رہن سہن واسطے مکان صحیح کیتے نے، اپنے کھان پین واسطے تجارت دا کام شروع کیتا ہے۔ نبی پاک دے صحابہ انج زندگی گزار رہے حتیٰ کہ نبی پاک دی عمر مبارک 50 سال ہو گئے۔ کتنے سال ہو گئے بھائی؟ 50 سال ہو گئے۔ نبی پاک 50 سال دے ہو گئے نے، نبوت ملے نوں کتنے سال ہو گئے؟ 10 سال۔ ہاں دی نا گنتی تے، ہاں دی کتنے سال ہو گئے؟ 10 سال ہو گئے نے، اور نبی پاک دے صحابہ نے اس طرح 3 سال بہت مشکل وقت گزار کے نبی پاک دے صحابہ جناب آ چکے نے، پھر دین کی طرف لے کے پھر سارے تک دیش پہنچان واسطے کوششاں تے قربانیاں شروع کر۔ اگے جو معاملہ بنیا نبی پاک دے نال انشاءاللہ اگلے جمعے بیان کریں گے، اگر تسی راضی ہو، اگر تمہیں پسند ہے، اگر کسی پائی اعتراض ہے نا بھی یار یہ ختم کرو، کوئی اور موضوع شروع کرو تو سانو دس دیا، کسی نے پریشان نہیں کرنا، کسی نے ناراض نہیں کرنا۔ بہرحال نبی پاک دی زندگی دے بارے ہر ایک مسلمان کو علم ہونا چاہیے۔ تو نبی پاک دی زندگی دے 50 سال پورے ہو چکے ہیں، تو باقی 13 سال رہ گئے ہیں، انشاءاللہ یہ بھی پورے ہو جان گے، تاکہ سانو پتہ چل سکے کہ سارے نبی نے 63 سال جڑی زندگی ہے دنیا تے کیویں گزاری ہے، اور سانو یہ کی حکم ملے ہیں، اور سانو یہ تو کی سبق ملتے ہیں۔ اللہ پاک سانو سن کے عمل کرنے دی توفیق عطا فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ۔